سنیوں کی کیسٹوں کا واحد مرکز شانی کیسٹ ہاؤس، تحصیل روڈ، عارف والا۔ خدا اہل سنت کو آباد رکھے، خدا اہل سنت کو آباد رکھے۔ محمد کا میلاد ہوتا رہے گا، محمد کا میلاد ہوتا رہے گا۔ مانگا ہے نہ مانگیں گے کسی غیر سے واللہ، مانگا ہے نہ مانگیں گے کسی غیر سے واللہ۔ سرکار کا کھاتے ہیں کھاتے ہی رہیں گے، کوئی سجائے نہ سجائے حاکم، لیکن محفل سرکار ہم سجاتے ہی رہیں گے، لیکن محفل سرکار ہم سجاتے ہی رہیں گے۔ بول جیڑے پیار وچ بولے بھی قبول نے، بول جیڑے پیار وچ بولے بھی قبول نے، ماشے بھی قبول نے تے تولے بھی قبول نے۔ شاہ ولی اللہ دے باپ کو پوچھ لو، آقا نو میلاد والے چھولے بھی قبول نے، آقا نو میلاد والے چھولے بھی قبول نے۔ جی حضور کے عاشقوں نے محفل سجائی ہے، کملی والے دی عاشقاں صادقاں نے کملی والے دی بزم سجائی ہوئی ہے۔ دکھ ساڈے کوئی نیڑے نہیں آ سکتا، یاد آقا دی سینے وچ لائی ہوئی ہے۔ جے کر میرے حضور دا کرم ہوئے، بدلی نور دی محفل تے چھائی ہوئی ہے۔ ساڈی یار جمیل اوقات کی ہے، گل آقا نے ساڈی بنائی ہوئی ہے۔ اب خصوصی کتاب کے لیے خطیب پاکستان مقرر شعلہ بیان حضرت علامہ مولانا ملازم حسین ڈوگر فریدی صاحب، جو کہ اپنے نورانی وجدانی خطاب سے ہمارے دلوں کو منور فرمائیں گے۔ ان کی آمد سے پہلے زوردار بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید المرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کل نفس ذائقۃ الموت، بسم اللہ الرحمن الرحیم۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ حضرات محترم، اللہ رب العزت دی بے حد حمد و ثنا، جس دی ذات پاک وحدہ لا شریک ذات پاک ہے، کروڑوں مرتبہ درود و سلام دا نذرانہ عقیدت پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر پیش کرنے تو بعد دعا فرماؤ اللہ تعالی اج دی اس عظیم و شان اجتماع دے اندر، اج دی اس روحانی ایمانی محفل پاک دے اندر آپ سب دوستاں دی اور میرے جیسے گناہگار انسان دی حاضری نو اللہ دی ذات پاک اپنے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جلیلہ نال اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ اور جڑے دوستاں نے اج دی اتنی عظیم و شان محفل پاک دا انتظام اہتمام فرمایا ہے، میرے پیارے بھائی، میرے پیارے ساتھی، محترم المقام عزت مآب
بھائی محمد پرویز احمد صاحب دے نال تعاون فرما کے اج دی اس محفل پاک نو بڑے ذوق و شوق دے نال مناونے دا جس ساتھیاں نے شرف حاصل کیتا ہے، اللہ دی ذات پاک ہر بندے دی نیت دے مطابق اس نو اس محفل پاک دا اجر عظیم عطا فرمائے۔ جڑے پیچھے ساتھی آواز کر اور رات زیارت فرما رہے ہو، ہمیشہ اس علاقے دے اندر جس مقام تے اس محفل پاک وچ میری تقریر ہوئے، کسی بھی سنی خطیب دا خطاب ہوئے، ساڈے پیارے بھائی صوفی باصفا جناب قبلہ صوفی منیر احمد صاحب اور جناب محترم صوفی ذوالفقار علی صاحب حاجی صاحب، یہ بڑے ذوق و شوق نال سرپرستی ہمیشہ فرماندے ہیں۔ قرآن مقدس دی ایک ایسی آیت پاک میں آپ حضرات دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جس دے اتے اپنے سادے سادے انداز وچ میں انشاءاللہ روشنی پاواں گا۔ عظمت مصطفیٰ بھی سامنے آئے گی اور او دے نال نال انشاءاللہ ساڈا جڑا ہے تبلیغی اور اصلاحی پروگرام ہے، اصلاحی اور تبلیغی پروگرام بھی آپ حضرات دے سامنے پیش کرنے دی سعادت حاصل کراں گا۔ یہ جڑے پیچھے بندے شور پا رہے ہیں بھئی انہاں نوں خاموش، میں آخری وار آنا بھی تساں خاموش ہو جاؤ، ورنہ میں بندے چپ کران دے بڑے طریقے جاننا، تسی مہربانی فرماؤ خاموشی اختیار کرو، ورنہ تساں ایتھے رہنا ہے میں ٹر جانا ہے، تو مہربانی فرماؤ آ گئے ہو تو چپ کر کے بیٹھو۔ بس میں اتنا ہی گزارش کراں گا، ہور زبان استعمال نہیں کردا۔ جی ہن میرے تک آواز آئی تو پھر میں انشاءاللہ چپ کرا لاں گا۔ قرآن مقدس دی جس آیت پاک نو میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، اس وچ میرے رب نے جس مسئلے نو بیان کیتا ہے، اس مسئلے دے وچ کسے نو کوئی اختلاف نہیں۔ اللہ ارشاد فرما رہے ہیں کہ کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے۔ جڑے بندے تساں بولے نہیں تہاڈا تے ہن پتہ نہیں، جڑے جینے ہاں اساں موت دا ذائقہ چکھنا۔ ہن دی تشریح کردے چلیے، امیر غریب بادشاہ گداگر، کوئی غوث قطب ابدال یا اللہ دا نبی ہے، جیڑا انسان ہے اور اس دے اندر مالک نے روح پائی ہے، ایک نہ ایک دن اس نے موت دا ذائقہ ضرور چکھنا ہے۔ تے سادے لفظاں وچ ایدا انج مفہوم بیان کیتا جاندا ہے کہ میاں جیڑے گھڑے نے بننا ہے اس نے ایک نہ ایک دن بھجنا بھی ہے۔ اج دی میری تقریر ماشاءاللہ تسی توجہ نال سنو گے تے میں کافی ایسے مسئلے جڑے زندگی وچ سانو ہر وقت ضرورت پیندی ہے، جڑے مسئلیاں دی، وہ کافی مسئلے میں سادے سادے انداز وچ حل کرنے دی کوشش کراں گا۔ تسی توجہ فرماؤ گے انشاءاللہ اس گناہگار دی دسی ہوئی گل کسے نہ کسے مقام تے جناب نو کام ضرور دے گی، اور تواڈے عمل دے صدقے نال میرے جیسے گناہگار بندے دا بھی انشاءاللہ اللہ دے فضل و کرم نال بیڑا پار ہوئے گا۔
یہ اندر کوئی شک نہیں. اہل سنت دا عقیدہ اور ایمان ہے کہ سب تو وڈی ساڈے کول دلیل یہ ہے کہ جس محبوب دی خاطر اللہ نے پوری کائنات نو تخلیق کیتا ہے، جب اس محبوب نے بھی موت دا ذائقہ چکھیا ہے تے پیچھے کیڑا مائی دا لال ہے جس نے نہیں مرنا. اللہ دی ذات پاک نے اعلان فرما دیتا. اور یہ ایسا مسئلہ ہے کہ جس وچ نہ کسی وہابی نو اختلاف ہے، نہ دیوبندی نو اختلاف ہے، نہ شیعہ بریلوی نو اختلاف ہے، حتیٰ کہ کوئی کافر ہے، غیر مسلم ہے، انگریز ہے، سکھ ہے، یہودی ہے، وہ سرکار دا کلمہ پڑھدا ہے تے پویں نہیں پڑھدا، مندا او بھی ہے کہ ایک نہ ایک دن مرنا ضرور ہے. لیکن اتنے تے فرق ہے وے موت تے آنی ہے، موت وچ تے کوئی شک ہی نہیں. لیکن قرآن و حدیث کی روشنی دے اندر اللہ دی ذات پاک نے اس مسئلے نو بھی بہت آسن طریقے نال سمجھایا کہ عام بندے دی موت ہو رہے اور سرکار دے غلام دی موت ہو رہے اور اللہ دے نبیاں دی موت دا طریقہ کار ہو رہے. جدوں اسا مولوی حضرات موت دے موضوع تے تقریر کریے تے کئی بندے آندے نے اج تقریر خشک ہے. خشک سمجھدے ہو نا؟ انشاءاللہ یہ تقریر خشک نہیں ہوئے گی. میں اس خشک تقریر دے اندر سرکار دی پیار و محبت دیاں باتاں کراں گا، لیکن تسی سارے حضرات ذرا پوری توجہ نال میریاں باتاں نو سماعت فرماندے چلیو. ساڈی موت دے اندر، اللہ دے ولی دی موت دے اندر اور اللہ دے نبی دی موت دے اندر آ زمین و آسمان والا جڑا فرق ہے یہ بھی تھوڑا ہے. زمین و آسمان نالوں بھی زیادہ فرق ہے ایک عام انسان دی موت وچ تے اللہ دے نبی دی موت دے اندر. سبحان اللہ. بے شک سارے حضرات کہہ لو ثواب سب نو ہو جائے گا. اونچی آواز نال فرما لو ذرا سبحان اللہ. او دے اتے میں ایک حدیث پاک آپ حضرات دی خدمت دے اندر پیش کراں. اللہ دا پیغمبر ہے اور اس جلیل القدر پیغمبر دا نام ہے حضرت موسیٰ علیہ السلام. اور یہ ایسا عظیم نبی ہے، ایسا عظیم پیغمبر ہے کہ قرآن ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم اتے نازل ہویا ہے، لیکن سب تو زیادہ جس نبی دا نام قرآن وچ اللہ دی ذات پاک نے بیان فرمایا ہے انہاں دا نام ہے حضرت موسیٰ علیہ السلام. پورے قرآن پاک دے اندر ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام نامی اسم گرامی جڑا محمد ہے اے اللہ نے 4 واری استعمال کیتا ہے. کنے واری بولو؟ سارے مل کے کہہ لو. یہ گلاں ہوندیاں یاد کرن والیاں. اور ساڈے آقا دا جڑا نام ہے احمد، یہ پورے قرآن پاک وچ میرے رب نے 1 واری استعمال کیتا ہے. باقی لقبہ نال یاد کیتا ہے، کتے یا ایھا المزمل آکھیا ہے، کتے یاسین آکھیا ہے، کتے والضحیٰ دے چہرے والا آکھیا ہے، کتے واللیل دی زلف والا آکھیا ہے، کتے مازاگ دی اکھ والا آکھیا ہے، کتے وما ینطق عن الہوا دی زبان والا آکھیا ہے، کتے علم نشرہ دے سینے والا آکھیا ہے. یعنی حضرت موسیٰ علیہ السلام دا جڑا نام ہے اس نو زیادہ مرتبہ بیان کیتا گیا. حضرت موسیٰ علیہ السلام تشریف فرما نے اور اسرائیل آیا، سلام پیش کیتا. حضرت موسیٰ علیہ السلام بڑے جلال والے پیغمبر سی، جلالی بڑے سی. فرمایا کیویں آیا ہے؟ ہاتھ بن کے عرض کردہ نبی اللہ میں خیر ہتھا تے کدی آیا ہی نہیں. توجہ ہے کہ نہیں؟ میں بڑا سوچ سمجھ کے اس موضوع نو
اج آپ حضرات دے سامنے پیش کرنے دی سعادت حاصل کرانگا. کافی گلاں سامنے آن گئیاں, ذرا کالے بھی نہ پو تے توجہ بھی فرماؤ. صرف ایک دو بندیاں دی وجہ نال سارے بندیاں دی توجہ خراب ہوندی ہے. انہاں نوں بھی گزارش کرانگا کہ گلاں ذرا توجہ نال سنیا کرو. روز روز ایڈے ایڈے جلسے نہیں ہوندے نا, تے خرچ ہوندے نے, بہت زیادہ خرچہ ہوندا ہے تے بڑی محنت ہوندی ہے, تے پھر جا کے پروگرام بندا ہے. تے تسی محبت نال سنیا کرو, اور گلاں جڑیاں نہیں ہون انہاں نوں اپنے ذہن وچ بٹھاؤ, عمل دی کوشش کرو, پھر انشاءاللہ بیڑا پار ہوئے گا. آندا نبی اللہ میں خیر ہتھا نہیں آیا, میں روح واسطے آیا, روح قبض کرنے واسطے آیا. وعدے پہنچ گئے نے جناب دے. اللہ دے نبی نوں غصہ لگیا تے سارے زور دا تھپڑ حضرت اسرائیل دے منہ تے ماریا, تے اکھ دا آنا باہر نکل گیا, اور فرماندے نے واپس تر جا, تینوں پتہ ہی نہیں بھی نبیاں دی بارگاہ وچ کیویں آئی دا ہے. مولانا اشرف علی صاحب تھانوی دیوبندی نے ایتھے ایک جملہ لکھیا بڑا سونا, کیونکہ گل اس نے لکھی ہے تے جملہ بھی اس لکھیا, تے لکھیا بھی انہیں بڑا سونا ہے. سواد اینا نہیں آیا جویں او دے لفظ دا آیا. جدو تھپڑ ماریا تے آنا باہر کڈیا, تے مولوی اشرف علی تھانوی آندا لوکو حضرت موسیٰ علیہ السلام نے اجے اگے پورا زور نہیں سی لایا, اجے پورا زور نہیں سی لایا. آنا انہیں ہاتھ میں چک لیا, اور اس طرح اکھ تے ہاتھ رکھ کے تے اللہ دی بارگاہ وچ دوبارہ حاضر ہویا. یا اللہ مینوں کیسے بندے کول بھیجیا ہی, آنا تے درکنار رہا, روح تے درکنار رہی. میں آخیا میں روح قبض کرنے واسطے ہاں, اس نے تھپڑ مار دیتا. اگلی گل بعد وچ, ایتھے ایک میرے عقیدے دی بات ہے, میں اس نو بیان کر کے پھر اگے چلدا. اعتراض ہوندا ساڈا اہل سنت اتے کہ تسی سنی لوگ جذباتی لوگ ہو, تسی جذبات وچ آ کے آندے ہو کہ ساڈا جڑا نبی سی او اللہ نے نور بنا کے بھیجیا, جبکہ نور جڑا ہوندا او دا خون نہیں نکلدا. نور جنگاں دے اندر جاندا ہے تے لڑدا ہے تے زخمی نہیں ہوندا. نور دا کدی دند شہید نہیں ہوندا. اگر اللہ دا نبی نور ہے تے پھر حضور جنگ وچ گئے تے سرکار دے دند مبارک بھی شہید ہوئے, آقا دا خون بھی نکلیا, تے لہذا تسی سنیاں نے سارے لوکاں نوں بے وقوف بنایا, تسی دنیا نوں ان پڑھ سمجھیا ہویا. اے دنیا پڑھی لکھی دنیا کوئی نہیں. اگر اللہ دا نبی اللہ دا نور ہے تے پھر جنگ دے موقع دند شہید ہویا کیوں, خون نکلیا کیوں؟ آ حدیث پاک دے سامنے رکھ, گل حدیث وچ نہ ہووے اسا نہ وکھا سکیے. مینوں قسم ہے اللہ دی عزت دی, میں عارف والے دے علاقے آئندہ تقریر کرن نہیں آواں گا. جے گل حدیث وچ ہووے تے مولوی دے سر تے قرآن رکھ تے کعبے ول منہ کرا کے پوچھ کہ اسرائیل نور ہے, آکھے گا نور ہے. تھپڑ لگیا, آنا باہر نکلیا. انہوں کہے جب ہے نور پھر آنا باہر کیوں نکلیا؟ او دا ایک کوئی جواب ہے کہ بھی نور بھی ہے تے آنا بھی باہر نکلیا, پر نکلیا ادو جدو لباس بشر وچ آیا. اسی آنے ساڈا نبی بھی رب دا نور ہے, مگر دند ادو شہید ہویا جدو لباس بشر وچ آ کے جنگ کیتا تے دنیا تے آیا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, حضرت علامہ مولا حسین ڈوگر فریدی صاحب. یا اللہ کیسے بندے کول بھیجے, غصہ ہی بڑا اس بندے وچ, اونے تے تھپڑ ماریا, میری سنی کوئی نہیں, میرا آنا بھی باہر کر دیتا. ہن جڑے اہل سنت بریلوی مولوی نے انہاں نے یہ لفظ لکھیا ہے بھی اللہ فرمایا بھی تو دوبارہ حضرت موسیٰ پاک کول جا, او تیری اگ ٹھیک کرنا. لیکن مولانا اشرف علی صاحب تھانوی دیوبندی نے نہیں لکھیا, وہ آندا کہ اللہ نے اپنی دستے قدرت نال اسرائیل دا آنا ٹھیک کیتا. میں گل مولوی اشرف علی تھانوی دی ماننا, ساڈیاں نوں ایک پاسے رہن دیو, گل او چنگی جڑی او کر گیا ٹھیک ہے. اللہ نے اپنی دستے قدرت نال آنا ٹھیک کیتا تے ٹھیک کر کے فرمایا آخے پھر موسیٰ علیہ السلام دی بارگاہ جا تے یا اللہ ہن کی آکھاں؟ فرمایا ایک تے سوال کری کہ مینوں تھپڑ کیوں ماریا جے, تے دوجا ویلا نہ جائیں جنت وچوں کوئی وچھا لے جائیں, کوئی ٹگا لے جائیں, کوئی بلد نال لے جائیں.
تے آکھی اگر دنیا تے رہنا چاہنا ہے ایدی اتے ہاتھ پھیر دے، جننے وال تھلے آ جان گے رب آندا ہے اونی والاں دی برکت دے نال میں اونے سال تیری عمر نو لمبی حیاتی عطا فرما دیاں گا۔ اسرائیل روح والا فرشتہ نبی دی حدیث پیش کر رہے ہیں اور ایدی میں ذمہ داری رکھنا اور اے وخان دا میں ذمہ دار ہاں۔ اے دوبارہ ایک ٹگا لے کے ایک وچھا لے کے اللہ دے نبی دی بارگاہ چ آیا تے پھر سلام کیتا تے ایویں چند قدم پچھلے پاسے کھلو گیا۔ نبی اللہ اللہ سلام دیندا ہے تے نالے آندا مینوں ماریا کیوں جے؟ نبی فرمایا ذرا نیڑے ہو کے دس۔ آندا جی بس میں ٹھیک کھلوتا ہوں ایتھے ہی دس دیو۔ خدا دی قسم لفظ سنے گا تے تیرا ایمان ہی خوش ہو جائے گا۔ نبی مسکرا کے آندا اسرائیل تینوں صرف اس واسطے ماریا کہ اج تو آیا موسیٰ دی بارگاہ چ تے اجازت نہیں منگی تے بغیر اجازت تو آیا ہے۔ تینوں میں ادب سکھایا کہ کل نو تو مصطفیٰ دی بارگاہ جانا ہے، اگر بغیر اجازت تو چلیا گیا فرشتیاں دی لسٹ وچوں عرش والا رب تیرا نام ہی کٹ دے گا تے تبدیل کر دے گا۔ انشاءاللہ یہ عارف والے لوگ جڑے نا مینوں جدوں تک میں شہید نہ ہویا میرا کھڑا نہیں چھڑ دے۔ صحیح گل ہے، مینوں شہادت دے درجے تے پہنچا کے چھڈن گے، اینا بھی مینوں نہ چکیا کرو۔ اللہ تعالیٰ تانوں سلامت رکھے۔ تہاڈیاں آج ہی درجہ تے بہت وڈا ماشاءاللہ سچ فرما رہے ہو، ٹھیک فرمایا بابا جی نے۔ اللہ تعالیٰ شہادت دی موت دے تے سبحان اللہ۔ ویسے وہ نیت تے گل بننی ہے شہادت والی بھی، اللہ کرے نیت بھی چنگی ہو جائے تو پھر شہادت دی موت بھی آ جائے تو کیا بات ہے۔ اللہ اکبر۔ توجہ ہو گئی سارے دوستاں دی؟ اے ہاتھ بننے نے میری اج پوری تقریر ذرا محبت نال سننا، میں بڑی سونیاں سونیاں گلاں تینوں سنانا چاہنا۔ اللہ دے پیارے پیغمبر، اللہ دی عزت تے عظمت والے پیغمبر حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا میں تینوں ادب سکھایا ہے، میں تینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دا احترام سکھایا ہے۔ آج تو موسیٰ دی بارگاہ دے اندر آیا ہے، اجازت تو بغیر آیا ہے، فرمایا پوچھن تو بغیر آیا ہے۔ کل تو امام الانبیاء دی بارگاہ دے اندر جانا ہے، کل فاطمہ تو زہرا سلام اللہ علیہا دے بابے دی بارگاہ دے اندر جانا ہے۔ میں دسیا اے وے کہ اوتھے انج نہ جاویں، پہلے اجازتاں طلب کر لویں، پہلے جان تو پہلے اجازتاں لے لویں، کتے ایویں نہ ہووے کہ ایویں بغیر اجازت تو چلیا جائیں عرش والا رب فرشتیاں دی لسٹ وچوں تیرا نام ہی نہ کٹ دے وے۔ آؤ مسلمانوں میں گل تے اپنے پیغمبر دی کرنی ہے نا، شان تے اپنے نبی دی بیان کرنی ہے، عزت تے عظمت تے اپنے آقا دی بیان کرنی ہے۔ پھر او کڑیاں بھی آ گئیاں، او ویلے بھی آ گئے۔ میرے آقا علیہ السلام دا آخری وقت ہے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم بیماری دے عالم دے اندر نے، 3 دن گزر گئے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام بخار دے عالم دے اندر نے اور دوستا بیماری دے عالم دے اندر نے۔ ادھر اسرائیل دروازے اتے آ گیا، آ کے آواز دیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ دی بیٹی خاتون جنت فاطمہ تو زہرا سلام اللہ علیہا عرض کر دیاں چاچا جی تسی واپس تشریف لے جاؤ، میرا بابا آرام فرمائے، میرا بابا لیٹیا ہویا وے، میرا بابا سکون دے اندر ہے۔ آپ دے ذہن دے اندر خیال سی کہ کوئی میرے بابے دا نوکر ہوئے گا، کوئی میرے بابے دا صحابی ہوئے گا، کوئی میرے بابے دا فرمایا عقیدت مند ہوئے گا۔ اسرائیل واپس چلیا گیا، دوسرے دن آ کے پھر آواز دیتی، بی بی نے فرمایا واپس تر جا، پھر واپس چلیا گیا۔
تیسرے دن آ کے پھر آواز دیتی. میرے آقا علیہ السلام نے فرمایا اے بیٹی جاننی ہے آن والا کون ہے؟ عرض کیتی بابا کوئی جناب دا نوکر ہوئے گا, کوئی جناب دا صحابی ہوئے گا, کوئی سرکار دا عقیدت مند ہوئے گا. فرمایا بیٹا کوئی شک نہیں, میرا نوکر بھی ہے, میرا صحابی بھی ہے, میرا عقیدت مند بھی ہے, لیکن بیٹا یہ او فرشتہ ہے جڑا ماواں تو پتر جدا کردا ہے, جڑا پراواں تو پرا جدا کردا ہے. فرمایا چھوٹا جا بچہ ماں دی چھاتی نال دودھ پین والا اے بچے نو کھو کے لے جاندا ہے, ماں تڑپدی رہ جاندی ہے, کدی خیال نہیں کردا. فرمایا بچہ روندا رہ جاندا ہے, اے ماں نو لے جاندا ہے, کدی بچے دے تڑپن دا خیال نہیں کردا. عرض کیتی ابو جی پھر اے 3 دن ہو گئے نے, اے ساڈے دروازے تے کیوں اڈیکدا ہے, اے ساڈے دروازے تے انتظاراں کیوں پیا کردا ہے, اے ساڈے بوئے تے آ کے اجازتاں کیوں پیا منگدا ہے. فرمایا بیٹا اے تیرے پردے دا حیا پیا کردا ہے, اگر قیامت تک اینو اجازت نہ دیویں اے دی جرت نہیں کہ بغیر اجازت تو تیری دہلیز کراس کر کے اندر آ جائے. اے خاتون جنت اے تیرے پردے دا حیا کردا ہے پیو, اے تیرے پردے دا حیا کردا ہے پیو. اور مسلمانوں اے تیرے پردے دا حیا کردا ہے پیو. اور دوستان محترم اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی حضرت فاطمہ تو زہرا سلام اللہ علیہ عرض کر دین بابا پھر جناب دا حکم کیے. فرمایا بیٹا میں تے آنا ذرا پردہ کر لے, اسرائیل نو اندر داخل ہون دے. مسلمانہ جدو اسرائیل اندر داخل ہویا میرے آقا دی روح مبارک نو نکالیا گیا. اگر میں چاہواں تے ایتھے بھی کافی وقت تے کافی گلاں پیش کر سکنا, لیکن نہیں میں اگے وضاحت عرض کرنی ہے. اسرائیل نے روح کڈی, پہلے اسمان اتے لے کے گیا, عرض کیتی رب العالمین اے تیرے محبوب دی روح پا کے میں پہلے اسمان اتے رکھن دا ارادہ کر رکھنا وا, لیکن اسماناں وچ آواز آئی اے اسرائیل جدو معراج دی رات سی میں محبوب علیہ الصلوۃ والسلام دے فرمایا جتی مبارک دے تھلے آ گیا سا, میں آقا دیاں نلین مبارک دے تھلے آ گیا سا. روح کسے ہور مقام تے رکھی جائے مسلمانوں, پھر دوسرے اسمان تے روح لے کے گئے, اوتھوں بھی آواز آئی کسے ہور مقام تے رکھ, پھر تیسرے چوتھے پنجویں چھویں ستویں تے اتے لے کے گئے. ایہی صدا بلند ہوندی ہے پئی, پھر عرش معلا تے روح حضرت اسرائیل لے کے گیا. آواز آئی کہ نا میں بھی معراج والی رات آقا دی نلین پاک دے نیچے آ گیا سا, کسے ہور مقام تے رکھ. اسرائیل آندا میں جنت دے اندر پہنچیا, لیکن پھر بھی آوازاں آندیاں نے پئیاں, صداواں بلند ہوندیاں نے پئیاں. اے اسرائیل اے معراج والی رات اے جنت بھی میرے محبوب علیہ السلام دے قدماں نو چومدی رہی, کسے ہور مقام تے رکھ. اسرائیل عرض کردا ہے رب العالمین اے تیرے محبوب دی روح مبارک ہے, یا اللہ کوئی کائنات وچ جگہ ایسی کوئی نہیں کہ جتھے روح نو ٹکا دیاں. یا اللہ ہن آرڈر کرنا, ہن حکم فرمانا تیرے محبوب علیہ الصلوۃ والسلام دی روح مبارک نو کس مقام اتے رکھاں. آواز آئی اے اسرائیل میں اس پوری کائنات دے وچوں اپنے محبوب دے جسم نالوں اعلی کوئی جگہ بنائی کوئی نہیں, جتھوں روح کڈیے اوتھے داخل کر دے. میرے نبی دا جسم بھی اعلی تے میرے نبی دی روح بھی زمانے نالوں اعلی بنا دتی. مرنا ہے کہ نہیں, تے پھر موت والی تقریر جی اج میں سنائی ہے تے انہیں پریشان کیوں ہو گئے ہو؟ تانوں اے بھی ڈوگر اگے تے آندا سی بھی ایک نعرہ لاؤ سیدھے جنتی, اج موت والا پتہ نہیں کی گلاواں پاؤ ہے. عزیزاں نے گرامی جدوں مرنا ہے تے پھر آخر دی تیاری بھی کر, آ ذرا دھیان نال باتاں بھی سن لے, آخر مرنا پوے گا. اے سدا اے چیزاں نہیں رہ جانیاں, سدا اے کاروبار نہیں رہ جانے, آخر ایک دن جانا پوے گا. اے فنا ہے, اس مقام تو جانا پوے گا, کوچ دا مقام ہے. آخر اس اصلی گھر دے اندر جانا پوے گا, اس قبر دے اندر جانا پوے گا, اس مقام دے اتے ڈیرے لگانے پین گے. مگر آزرا اپنے نبی دی شان بھی سن لے, نال نال موت دیاں باتاں بھی سن لے. مسلمانوں اہل سنت دا عقیدہ تے ایمان ہے کہ موت تینوں بھی آندی ہے, موت مینوں بھی آندی ہے, موت اللہ دے نبی نو بھی آئی ہے. لیکن فرق اس طرح ہے کہ ساڈی موت ہے, اللہ دے نبی نو موت آئی ہے اور فوراً ہی حیات ہے. حضور علیہ الصلوۃ والسلام دے جسم مبارک وچوں روح نکالی گئی ہے, لیکن فوراً روح نو داخل بھی کر دیتا گیا ہے. میں او دے اوتے ایک دلیل پیش کر دیاں کہ اگر حضور علیہ الصلوۃ والسلام دی روح مبارک آقا دے جسم تو جدا ہو جاندی
ہو جاندی، ایک قیامت برپا ہو جاندی، او دی دلیل پیش کرنا پیا۔ میرے آقا جدوں معراج والی رات لا مکانہ تے تشریف لے گئے، حضور جدوں لا مکانہ تے گئے، وضو والا پانی اوتھے کھلو گیا، بسترا جتھے گرم سی اوتھے ہی گرم ہے، اور دوستا پانی جڑا سی اوتھے کھلو گیا، کنڈی جتھے چلدی سی پئی کنڈی اسی طرح حرکت کردی کھلو گئی، کیونکہ روح چلی گئی۔ جدوں حضور 18 سال تو بعد واپس آئے، پھر پانی اور دوستا اسی طرح چلن لگ پیا، کنڈی بھی اسی طرح ہلن لگ پئی، بسترا بھی اسی طرح گرم ہو گیا، کیونکہ روح چلی گئی سی، کائنات دا نظام ٹھپ ہو گیا۔ تے جدوں روح واپس آ گئی، کائنات دا نظام اوویں چل پیا۔ ہجے بھی میرا مجمع نہیں سمجھیا، میں ہور مثال عرض کر لواں۔ آپ بجلی کوئی نہیں، سپیکر ہے لیکن چلدا نہیں، پکھا ہے لیکن چلدا نہیں، بلف ہے لیکن چلدا نہیں، ٹوپ ہے لیکن چلدی نہیں۔ جدوں بجلی آ گئی، سپیکر بھی چل پیا، ٹوپ بھی چل پئی، پکھا بھی چل پیا، بلف بھی چل پیا۔ اور دوستا پہلے کیوں نہیں چلدا؟ اے دے اندر کرنٹ کوئی نہیں، اے دے اندر بجلی کوئی نہیں۔ اگر امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی روح مبارک آقا دے جسم تو جدا ہو جائے تے کائنات ساری غرق ہو جائے، کائنات ساری دا نظام ہی ختم ہو جائے۔ اس واسطے اللہ دی ذات پاک نے نظام بنایا، محبوب دی روح نو نکالیا بھی گیا تاکہ قرآن دی آیت سچی ہو جائے، کل نفس ذائقۃ الموت، اور پھر روح نو داخل بھی کیتا گیا۔ میرے آقا نو انج موت آئی جس طرح دوستا رات دا ٹائم ہے، ایک چن اور دوستا پورے عروج اتے پورے شباب اتے 14ویں دا چن چمکدا پیا، ادھر ایک بدل دا ٹکڑا چلیا، چن دے اتے آیا تے چن غروب ہو گیا، ٹکڑا اگے چلیا گیا، چن پھر چمکان لگ پیا مارن۔ اللہ دے نبی دے جسم وچوں روح نکالی گئی اور پھر روح داخل کیتی گئی۔ فرمایا سونیا نظام انج بنا دیتا ہے، ہن رہ مدینے دے اندر لیکن روحانی طور رہ ہر سنی دے سینے دے اندر۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء سنت۔ ایک باری پھر فرماؤ سبحان اللہ۔ اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان پاک سنیے تسی محبت نال، آقا نو کس انداز نال موت دا ذائقہ اللہ دی ذات پاک نے چکھایا ہے۔ یہ بات میں سادے لفظاں بیان کیتی ہے، جس جس دل نو یہ بات پسند ہوئے مل کے اپنے حضور دی شان واسطے آکھو سبحان اللہ۔ ہن کئی بندے ساڈے تے سوال کردے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو غسل کس نے دتا تے ساڈے نبی دا نماز جنازہ کی نہیں پڑھیا؟ یہ ہے نا ایک سوال ہے، بولو بھی صحیح تے تسی توجہ فرماؤ گے تے پھر تقریر تے میں انشاءاللہ کرنا چاہنا تے تسی توجہ فرماندے چلو گے۔ عزیزاں نے گرامی عرض کرنا چاہنا، پہلی بات اے وے اہل سنت دا عقیدہ ہے وے، حنفیاں بریلویاں دا عقیدہ ہے وے کہ اللہ دے نبی نو غسل دی ضرورت، شہید نو غسل دی لوڑ نہیں۔ تے جب شہید نو غسل دی ضرورت نہیں تے شہید نو کس نے دسیا کہ تو شہید ہوئے گا تے تینوں یہ درجہ ملے گا؟ ساڈے نبی نے۔ جی دے نوکر نو غسل دی ضرورت نہیں، اس امام الانبیاء نو غسل دی کی ضرورت ہے؟ پہلا نمبر تے وے۔ دوسری بات اے وے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ یا علی مینوں آخری غسل تو دیویں۔ میری باتاں سمجھو ذرا، دنا بندیاں نال میری خطاب ہے، جڑے سمجھدار دنا قسم دے آدمی بیٹھے ہو، سلجھے بندے ہو، میری بات سمجھو۔ حضور نے فرمایا یا علی مینوں غسل تو دیں۔ یا رسول اللہ وجہ؟ آپ نے فرمایا پہلی وجہ تے وے کہ جدوں میرے کسے گناہگار امتی دی وفات ہوئے گی نا، اے سنت بن جائے گا کہ او دے دنیا تو جان تو بعد اونوں غسل او دا وارث دے وے۔ ہن تہاڈا ایویں ہی حق سی بھی تسی ٹھلی سبحان اللہ کہندے، کیونکہ ہن ساڈے مولویاں دی جان لگی ہے چھٹن تے تہاڈے گلاواں میں گل چ لگیاں پان بھی غسل کون دے وے؟ کچھ کہہ لو ذرا، وارث۔ یا رسول اللہ اگر وارث غسل دے تے او دا فائدہ کی ہے؟ کتنی بڑی دنائی دی بات ہے میرے آقا دی۔ حضور نے فرمایا کہ اگر عیب ہوئے گا نا تے وارث چھپائے گا۔ ہائے ہائے ہائے، بھائی میں اپنے بابے نو اگر غسل دیاں گا تے اللہ نہ کرے بابے چ کوئی عیب ہوئے گا تے میں تے جے غسل دے گا کوئی شریک کو دسے گا نہیں،
بڑا مولوی بنیا پھردا لے دے پیو دا حال ہے، میں اکھاں نال دیکھیا۔ اوے برادری دا بندہ جدی وڈی ترقی کر جائے دنیا من جاندی ہے، برادری نہیں مندی۔ میرے آقا نے فرمایا یا علی مینوں آخری غسل تو دے، مولا علی نے غسل دتا، اور اسے غسل مبارک دے اندر یہ جملہ لکھیا موجود ہے، کسی نے حضرت علی تو پوچھا کہ یا علی تواڈے کول اتنا علم کتھوں آیا، اتنا بڑا علم، کوئی گل کوئی پوچھدا فوراً دس دیندے ہو؟ آپ نے فرمایا جب میں آقا نو آخری غسل دتا نا تا حضور علیہ الصلوۃ والسلام دے متھے مبارک اتے پانی دے چند قطرے باقی سی، میں محبت نال انہاں قطریاں نو چوس لیا، انہاں پانی دے قطرے چوسن دی برکت دے نال اللہ نے مینوں اتنا علم عطا کیتا ہے، فرمایا میں ایک سجدہ کردا دوسرا ادو تک سجدہ نہیں کردا جب تک میں اکھ نال اپنے رب دا دیدار نہیں کر لیندا تے زیارت نہیں کر لیندا۔ پھر کئی سارے بھرا آندے کہ جی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جڑا نماز جنازہ سی وہ کی نے پڑھیا، کیویں پڑھیا گیا؟ تے پھر یہ بھی آندے کہ جی اگے حضرت ابو بکر، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی یہ 3 دن جنازے وچ آئے نہیں تے حضرت علی انہاں دی انتظار کردے رہے تے انہاں دی اڈیق کردے رہے کہ وہ آن تے جنازہ پڑھن تے پھر آقا علیہ السلام نو دفن کریے۔ لے ایتھے ایک بڑی سونی بات ہے، ذرا دھیان نال سننا میری محبت نال۔ یہ لکھیا کتاباں وچ بھی تے اینا کرنا نال بھی میں سنیا، ہن بھی بندے ایتھے موجود ہیں اس دور وچ بھی جڑے آندے نے کہ حضرت ابو بکر جنازے چ نہیں آئے، حضرت عمر جنازے چ نہیں آئے، حضرت عثمان جنازے چ نہیں آئے تے حضرت علی انتظار کردے رہے 3 دن کہ او آن جنازہ پڑھن تے پھر آقا نو ظاہری طور دفن کریے۔ انہاں دے سوال دا جواب انہاں دی گل وچ ہی ہے۔ اے سارا مجمع دنا بڑھ کے مینوں جواب دیو کہ تیری مننی کہ حضرت ابو بکر بھی جنازے چ نہیں آیا 3 دن، حضرت عمر بھی جنازے چ نہیں آیا 3 دن، حضرت عثمان بھی جنازے چ نہیں آیا 3 دن تے علی کردا رہیا انتظار۔ ملازم حسین ڈوگر تینوں نمبر دیندا ہے، تیری مننی پایا تو سچا، تو حق، تو صحیح بیان ہے بھی یہ 3 دن نہیں آئے تے علی انتظار کردا رہیا۔ پر ڈوگر نو صرف ایک گل دا جواب دے کہ جنازے اپنیاں واسطے رکھے جاندے نے یا بیگانیاں واسطے رکھے جاندے نے؟ تسی سارے بندے نہیں بولے، تسی مزہ ہی نہیں دتا، تانوں پتہ ہی نہیں میں کی آکھیا ہے۔ اور جنازے اپنیاں واسطے رکھے جاندے نے یا جنازے بیگانیاں واسطے رکھے جاندے نے؟ اگر تیری بات ہی تسلیم کر لی جائے کہ 3 دن جنازے وچ شامل نہیں ہوئے تے علی کردا رہیا انتظار، پھر مننا پوے گا کہ علی المرتضی لوکاں نو مسئلہ دس گیا کہ جس طرح میں محمد دا وارث ہاں، ابو بکر بھی مصطفیٰ دا وارث ہے، فاروق اعظم بھی مصطفیٰ دا وارث ہے، عثمان غنی بھی مصطفیٰ دا وارث ہے، جب تک محمد دے رشتہ دار نہیں آن گے میں علی مصطفیٰ نو دفناواں گا ہی نہیں تے دفن کراں گا ہی نہیں۔ یہ تو ہے بھائی ہوراں دا جواب۔ تے دوجا جواب اے وے، سن لو ذرا توجہ نال میری گل سننا، ذرا دھیان نال گل ٹیپ ہو رہی ہے۔ دوجا جواب اے وے، سنو سنیو مسلمانوں، دیوبندی وہابی شیعہ بریلوی پراوو سنو، اللہ دے نبی دا جنازہ ہویا ہی نہیں۔ سبحان اللہ دی چھال آوے ذرا۔ ہن کئی بندیاں واسطے مسئلہ نواں جو ہے تے انہاں نے پریشان تے ہونا ہے بھی اج تک دا کسے مولوی دسیا کوئی نہیں ہے گل۔ مولوی تو یہی دستے رہے نا بھی ادھر چلو ادھر دین کی باتیں سیکھیں گے، رسول دی گل کیوں لگے دسن؟ سنو علی لال پیانا اللہ دے نبی دا نماز جنازہ نہیں ہویا تے ماں نے لال جمیا ہی کوئی نہیں سی۔ کیڑا سی او جڑا رسول دی امامت کردا تے رسول دا جنازہ پڑھاندا؟ جنازہ نہیں ہویا بلکہ 3 دن صحابہ آندے رہے تے بی بی عائشہ دے حجرے وچ ہاتھ بن کے درود و سلام پڑھدے رہے، او ٹولی چلی جاندی سی تے دوجی آ کے درود و سلام پڑھدی سی۔ تسی سبحان اللہ ٹھیک آکھیا ہے، لیکن میرے دل نو ذرا سکون آ جائے، میں ایک باری یہی لفظ پھر کہنا، تسی ایک باری پھر ذرا مینوں سواد دے دیو تے مسئلہ یاد ہو جائے تے رولا پا دیو تے انشاءاللہ اتنا رولا پاؤ تاکہ کوئی ہن 2 مہینوں تو بعد پھر انشاءاللہ میں ٹائم دیاں گا اس علاقے دے اندر، پھر جدوں آواں گا مینوں دسیو بھی کیڑے کیڑے بندے ٹھیک رہے تے کیڑے کیڑیاں دے ایمان دے بلف دا فیوز اڑ گیا۔ چیلنج کر دیو لوکاں دی اکھ وچ اکھ پا کے کہ ملازم حسین ڈوگر دا تے میری جماعت دا خدا دی قسم میں تے 2 ٹکیاں دا بندہ پیر مہر علی شاہ دا عقیدہ دس رہا، باہو سلطان دا عقیدہ دس رہا، ابو بکر صدیق دا عقیدہ دس رہا، فاروق اعظم دا عقیدہ دس رہا، عثمان تے علی دا عقیدہ دس رہا،
طلحہ تے زبیر دا عقیدہ دس رہے ہیں، کرما والیاں دا عقیدہ دس رہے ہیں، نقش بندیاں دا عقیدہ دس رہے ہیں، سور وردیاں دا عقیدہ دس رہے ہیں، ہر مسلمان دا عقیدہ دس رہے ہیں کہ اللہ دے نبی دا جنازہ نہیں پڑھیا گیا، صحابہ آندے رہے تے درود و سلام پڑھتے رہے بس۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء اہل سنت۔ ایتھے ایک بات تہاڈے نال بھی کر لواں، بندہ جدو مر جائے تے او دا غسل کس نے دینا ہے؟ اچھی بولو ذرا۔ کئی بندے ادو مولوی لب دین، حافظ لبو، حافظ نہ لبو بھائی، مولوی نہ لبو، قسم خدا دی گل ٹیپ ہو رہی ہے یار۔ کدی تے میری گل کوئی پکڑ کے کوئی مینوں آکھے ڈوگرا لیاؤ کیڑی کتاب چ پڑھیا ہے، مینوں خوشی ہوے۔ حضور علیہ السلام نے فرمایا میت نو جدو غسل اسی دنے ہاں اگر سخت ہاتھ لگ جائے تے تکلیف محسوس کر دیے۔ ہن اے دیانتداری نال مینوں جواب دیو کہ میرے والد صاحب دنیا تو چلے گا، میں اپنے بابے نو غسل دیاں گا، میں پیار نال دیاں گا یا مسجد دا مولوی پیار نال دے گا؟ میں ہی پیار نال دیاں گا۔ مولوی نو تو پتہ ہے بھی اس کرمے نے روپیہ نہیں دینا مینوں، اونے تے ایویں کرنا۔ گل بھی سچی ہے، مولوی دی کوئی ذمہ داری نہیں پائیا۔ خبردار، اے مسئلہ ہی غلط ہے، اے غلط مسئلہ بنایا۔ ہاں امام مسجد نو بلا موقع تے اس نیت نال نہ بلا بھی غسل دے، اس نیت نال بلا کہ استاد محترم تسی ساڈے استاد ہو، ساڈے بزرگ ہو، ساڈے روحانی والد ہو، اسی تواڈے پیچھے نمازاں پڑھیاں، ساڈا بابا تواڈے پیچھے نمازاں پڑھدا رہیا ہے، تسی ساڈے والد محترم دے بھی بیلی ہو، تسی سانو ہن طریقہ دسو تے اسی ذرا ابو نو غسل دے لئیے۔ ایک گل اس تو بعد آ گیا نماز جنازہ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے غلام دا نماز جنازہ، باجی بس کوئی نہیں ٹھیک ہو جائے گا جی، ٹھیک ہو جائے گا۔ ساڈا اہل سنت دا عقیدہ اور ایمان یہ ہے کہ جب اسی نماز جنازہ پڑھتے ہیں، نماز جنازہ وچ بھی دعا ہے، کی بولو کچھ کہہ لو، نماز جنازہ وچ بھی دعا ہے۔ اور ساڈے اہل سنت دے نزدیک وے اور اسی حدیثاں وچوں یہ بات پیش کر سکنے ہاں کہ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جب تسی اپنی میت تے نماز جنازہ پڑھ لو، بعد دے اندر پھر او دے حق دے اندر ایک خالص دعا منگو، خصوصی دعا، جی میں ایک صرف ایک روایت پیش کرنا نمونے طور۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، اے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے دا نام ہے عبداللہ بن عمر، اے ایک نماز جنازہ تے گئے۔ جس طرح فوت کی ہو جاندی ہے بندے جنازے جاندے نے، آپ بھی گئے نماز جنازہ پڑھن، اگے جدو آپ پہنچے تے انہوں نے نماز جنازہ پڑھ لیا سی۔ آپ سرکار جدو پہنچے، اور مالک کوئی ہے جی دیو میں بسم اللہ، آپ جدو اتنے پہنچے تے نماز جنازہ بولو سارے پڑھیا جا چکے سی۔ آپ نے ویکھیا کہ لوگ صفا توڑ رہے ہیں، نماز جنازہ پڑھیا جا چکے ہیں۔ اللہ دی قسم جس طرح بیان کر رہے ہیں اسی طرح دا اشارہ وکھا سکنا۔ حضور علیہ الصلوۃ والسلام دے اس صحابی دے بیٹے حضرت عبداللہ بن عمر نے اس طرح اپنا رومال ہلایا، فرمایا او میت تے نماز جنازہ پڑھن والے ہو، جنازہ پڑھن وچ تے تسی کال کر لئیے پر دعا وچ مینوں شامل ضرور کر لینا۔ بولو دعا وچ مینوں شامل ہے، اچھی کہہ لو دعا وچ مینوں شامل ہے۔ الحمدللہ تواڈے علاقے دے اندر تے ایسا مسئلہ ہی نہیں، دیوبندی وہ بھی مسلمان فرقہ ہے، وہابی بھی مسلمان فرقہ ہے، اساں بھی مسلمان لوگ ہاں۔ ساڈا تے کوئی فوت ہو جائے اسی تے بعد دے وچ الحمدللہ دعا منگدے ہیں، کیونکہ مسلمان جو ہے ہاتھ اٹھا کے دعا منگنے ہیں۔ کئی بدبخت لوگ نے ساڈے علاقے دے اندر کہ نماز جنازہ جدو پڑھیا سلام بعد وچ پھردا ہے تے پتہ نہیں لگدا بھی میت کہڑے پاسے چلی گئی تے کیویں کوئی لے کے گیا، تے بلکہ وصیت کرنی کہ خبردار میرے والد محترم کے نماز جنازہ پہ دعا مت مانگنا۔ میں کہا کیوں؟ اگے کتے جنت میں نہ ٹر جائے۔
اس واسطے حضرت عبداللہ بن عمر نے اعلان کر دیتا کہ صحابہ نو منن والیو، محمد مصطفیٰ دے نوکراں نو منن والیو، میں عمر فاروق دا پتر ہو کے اعلان کرنا کہ نماز جنازہ وچ تے جلدی کیتی ہے مگر دعا وچ مینوں شامل ہے۔ سنی بڑے بھولے پالے نے، کسی علاقے دی گل سناوندے نے سیانے بندے بھی ایک علاقے دے اندر ایک بندے دا ماں فوت ہو گئی، وہ بندہ چل پیا مولوی تلاش کرنے واسطے کہ نماز جنازہ پڑھانا، تے اگے آیا تے سنی مولوی ہوے نا، انہیں گلی چ ایک مولوی ویکھیا، ہو سکے لے بھی یہ بھی مولوی ہو سکے نماز جنازہ پڑھا لینا۔ پھر اللہ دا انہاں تے کرم بڑا ہوندا بھی پوری زندگی پویں تمباکو ویچدے رہن نا، اس گلوں انکار نہیں کرتے، جی پڑھا لینا گل ہی کوئی نہیں، نماز ماجے لی کہڑی گل ہے، میں پڑھا لینا۔ یہ تے پتہ نہیں ہوندا بھی مسلے تے کھڑنا کوئی آسان کام تے نہیں، خالہ جی دا باڑا تے نہیں بھی ہر بندہ جیڑا بندہ اٹھ کے مسلے دے اوتے کھلو جائے، یہ کافی سارا وزن ہے، دی پوچھ ہوئے گی پائیا۔ وہ سیدھا سادہ بھولا وہ لے آیا مولوی اور اگے کھڑا دیتا، اللہ اکبر تکبیراں، نماز جنازہ مکمل ہویا، جدو سلام پھر گیا ہو سکے مولوی جی دعا ہو سکے دعا وچ آ گئی۔ وہ بڑا حیران ہویا، ہو سکیا یار میں اپنے پنڈ والے مولوی دے 50 نماز جنازے ویکھے، انہوں نے 50 نماز جنازے پڑھائے، جنازے تو بعد وہ 3 واری دعا منگدا، ہو سکے منگدا ہوئے گا پائیا، دعا وچ آ گئی، میں نہیں پئی دعا۔ ویکھے انہوں نے 50 نماز جنازے پڑھائے، جنازے تو بعد وہ 3 واری دعا منگدا، ہو سکے منگدا ہوئے گا پائیا، دعا وچ آ گئی، میں نہیں پئی دعا۔ اچھا پھر سنی بھولے بڑے نے لیکن انہاں کول ٹونے بھی بڑے نے، ٹونے بھی انہاں کول بڑے نے۔ کوئی دیہاڑے 3-4 گزرے تے اسے مولوی دی اس دعوت کیتی، ہو سکا حضور تسی ذرا مہربانی فرماؤ میرے گھر دعوت کھاؤ، مولوی ہوری آ گئے، انہیں پکایا ککڑ وچ کچھ مرچاں واہ واہ پا دتیاں، سامنے پیش کیتا، جدو پہلا لقمہ منہ چلایا ایویں لقمہ لا کے تے منہ وچ پایا تے او ناساں نو مرچاں چڑیاں دا پانی لیا، ہو سکا جی پانی وچ او ساکھا مر جائے پانی لیا، میں آنا پانی، ہو سکیا مینوں اللہ دی قسم پانی وچ پایا، مینوں 11ویں والے پیر دی قسم پانی وچ پایا، ہو سکیا تیرا بیڑا رڑیا، پانی دی لوڑ پیندی اے، ہو سکیا کل میرے پیو دا جنازہ پڑھیا سی، بعد وچ دعا تواں دا وچ آ گئی اے، ادو دعا دی بھی لوڑ پیندی اے۔ یہ گل اج تک عقل چ نہیں آئی۔ نماز جنازے تو بعد کی کرنا؟ بولو دعا، اونچی آواز نال کہہ دعا، سارے مل کے کہہ لو دعا، لیکن ایک شرط رکھی اللہ دے نبی نے، مرن تو بعد ہر بندے نو دعا فائدہ نہیں دیندی، مرن تو بعد ہر بندے نو کل کلام فائدہ نہیں دیندا، مرن تو بعد ہر بندے نو قرآن بخشیا فائدہ نہیں دیندا، مرن تو بعد ہر بندے دے ختم اتے چھولے ونڈن نال فائدہ نہیں، مرن تو بعد ہر مردے دی میت اتے 100 دیگ بھی پکاویں تے فائدہ نہیں۔ نبی نے کوئی گل مکا دیتی کہ اگر مرن والا ایماندار ہے اونوں دعا منگے گا فائدہ پہنچے گا، اونوں ایصال ثواب کرے گا فائدہ پہنچے گا، صدقہ خیرات کرے گا فائدہ پہنچے گا۔ اگر مرن والا مردود مر گیا، میرا نبی آندا مر گیا مردود، نہ فاتحہ نہ درود، او دی دعا منگے تے کوئی فائدہ نہیں، قرآن پڑھے تے کوئی فائدہ نہیں، حج کر کے بخشے تے کوئی فائدہ نہیں۔ اگر مرن والا مسلمان ہے پھر نبی دا صحابی عرض کردا ہے آقا میری ماں فوت ہو گئی ہے، میرے آقا نے فرمایا کی کرنا چاہنا ہے؟ یا رسول اللہ میں کنواں کھدوانا چاہنا۔ صحابی نے کنواں کھدوایا، نبی نے دعا منگی یا اللہ ایک کنواں ساتھ دی ماں واسطے قیامت تک لوگ پانی پیندے رہن گے اور میرے غلام دی ماں نو ثواب پہنچدا رہے گا تے پہنچادا رہے گا۔ ہاں جی بالکل لمبڑ ہو جائے گا جی گل، ٹھیک ہے میرے سارا کچھ سمجھے، میں جی پریشن کر رہا ٹھیک ہے، تسی جمعے چ بیان کریو، توجہ ہے کہ نہیں؟ اچھا بھئی ایتھے ایک ہور گل ہے جڑی اہم، جنازے تو بعد پھر قبرستان والے پاسے لے جانے اساں، حضور علیہ السلام نے فرمایا کہ میت جڑی ہے اے ساڈے پیراں دی جُتی دا جڑا کھڑکا ہے او بھی میت قبر وچ، اچ کہہ لو
ਆ ਸਪੀਕਰ ਏ ਉਹ ਟੇਪ ਹੋ ਗਈ, ਮੈਂ ਬਦਲਾਂ ਤੇ ਆ ਟੇਪ ਮੈਨੂੰ ਬਦਲਣ ਨਹੀਂ ਦਿੰਦੀ। ਬਾਅਦ ਵਿੱਚ ਚਗਲਾਂ ਮਾਰਨੀਆਂ ਚਗਲ ਬੰਦਿਆਂ ਦਾ ਕੰਮ ਹੁੰਦਾ, ਮਰਦਾਂ ਦਾ ਕੰਮ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਗੱਲ ਹੈ ਹਦੀਸ ਦੀ, ਇਹਨੂੰ ਨਾ ਵਿਖਾ ਸਕਾਂ, ਤੂੰ ਜਿਹੜੀ ਸ਼ਰਤ ਰੱਖੇ ਮੈਨੂੰ ਕਬੂਲ ਏ। ਤੇ ਜੇ ਗੱਲ ਸੱਚੀ ਹੋਵੇ ਫਿਰ ਧਿਆਨ ਨਾਲ ਹਦਾਇਤ ਲੱਭ ਲੈ, ਪਾਸਾ ਹਦਾਇਤ ਵਾਲਾ ਚੰਗਾ ਹੀ। ਕਬਰ ਵਿੱਚ ਨਾ ਦਿਓਬੰਦੀਆਂ ਨਾਲ ਜਾਣਾ ਤੇ ਨਾ ਭਾਬੀਆਂ ਤੇ ਨਾ ਬਰੇਲਵੀਆਂ ਤੇ ਨਾ ਜ਼ਾਕਰਾਂ ਤੇ ਨਾ ਅਲਾਮਿਆਂ ਤੇ ਨਾ ਫਾਮਿਆਂ, ਕਬਰ ਕੱਲੀ ਏ। ਤੇ ਉੱਥੇ ਫਰਿਸ਼ਤੇ ਵੀ ਆਣੇ ਨੇ, ਰਸੂਲ ਦੀ ਅਦਾਲਤ ਵੀ ਲੱਗਣੀ ਏ, ਰਸੂਲ ਦੀ ਕੁਰਸੀ ਵੀ ਲੱਗਣੀ। ਉਹ ਨਾ ਹੋਵੇ ਵੀ ਕਬਰ ਚ ਬਾਅਦ ਜਾਵੇਂ, ਫਰਿਸ਼ਤੇ ਪਹਿਲੇ ਕੰਨ ਫੜਾ ਲੈਣ। ਹਦੀਸ ਸੁਣ, ਨਬੀ ਆਂਦਾ ਹੈ ਕਿ ਮੁਰਦੇ ਆਪਣੀ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜਾ ਬਜ਼ਹਿਰੀ ਤੌਰ ਬੰਦਾ ਜਾ ਰਿਹਾ ਉਹਦੇ ਪੈਰਾਂ ਦੀ ਜੁੱਤੀ ਦਾ ਖੜਕਾ ਆਪਣੀ ਕਬਰ ਵਿੱਚ ਸੁਣਦਾ ਹੈ। ਬਾਬਾ ਸ਼ੇਖ ਸਾਦੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह फरमांदा है, फरीदुद्दीन अत्तार अपनी किताब के अंदर लिखता है कि अगर कबर दे उत्ते चिड़ी या चिड़ा बह जाए, मुर्दे नूं यह भी पता लग जाता मेरी कबर ते नर बैठा या मादा बैठा। अच्छा, ये गल्लां मैं बाद च हल करांगा, पहले एक गल हल कर लवां जिहड़ी मौलवी जरा घट बयान कर देन। कबर विच एक है रूह, एक है बुत। बोलो, एक रूह। तकरीर खुश्क ते नहीं हो गई? नहीं हुई ना? आखिर च इंशाअल्लाह नरम करांगे, खुश्क मसले समझाने सी अज। ए एक रूह ते एक बुत, ए रूह ते बुत दा ही सारा झगड़ा है। आ साडा बुत है, किनियां चीजां दा, अग मिट्टी हवा पानी, ए बुत कह लो इनू, ए चार। ते ए रूह की है? अल्लाह दा अमर है। रूह है, मैं मौलवी हां। जदों रूह निकल गई, मैं मौलवी नहीं, मैयत। रूह है ते मैं भरा वां, रूह निकल गई ते मैं भरा नहीं, मैयत। रूह है ते मैं खतीब हां, रूह निकल गई ते मैयत खतीब नहीं। मालूम होया रूह नाल सारे रिश्ते ने। कई बंदे सवाल कर देन कि जी बंदा जदों कबर विच पहुंच जांदा है, ये रूह नूं अजाब होएगा कि बुत नूं होएगा? बुत नूं होएगा कि रूह नूं होएगा? ये रूह नूं नेकी मिलेगी या बुत नूं? बुत जन्नत में जाएगा या रूह? रूह नूं हिसाब होएगा या बुत नूं? बुत दा हिसाब होएगा या रूह दा? जे ते अगे अगे सुनिया मसला फिर ते ठीक है, जे नहीं सुनिया ते सुभान अल्लाह जरा ऊंची आवाज नाल कह लो, गल मैं हल कर देना। भाई मसला ते है ना भाई, आखिर बुत ते रूह इन्हां दा साथ है 80 साल दा। हुण अगर कोई आके भी कबर दे अंदर ते कल्ला बुत खल्ले खाएगा ते रूह रह गई, ये ते इंसाफ ना होया। या कोई आके जी रूह पकड़ी गई ते बुत दी छुट्टी हो गई है ते कोई गल ना हुई। किसे बंदे ने हजरत बाबा वारिस शाह सैयद उत्ते सवाल किया, आनंद शाह जी तुसा सवाल दा जवाब दियो, कबर दे अंदर बुत पकड़िया जाएगा या रूह? रूह पकड़ी जाएगी या बुत? सवालों के जवाब बुत नाल होणगे या रूह नाल? रूह नाल होणगे या बुत नाल? सवाब दे हकदार दोवें ने या अज़ाब दे हकदार दोवें ने? इन्हां दा जवाब दियो। बाबा वारिस शाह आंदा इन्हां दा जवाब देना तो उलमा दा काम है। आप फरमाउंदे ने मैनूं इन्हां गल्लां दा ते पता कोई नहीं, एक गल मैं सुना लेना, कियास तू आप कर लवीं। एक बारी फिर कह लो जरा सुभान अल्लाह। अजीजा ने गिरामी सुनना जरा तवज्जो दे गौर नाल, फरमाया गल मैं सुना लेना, कियास तू आप कर लवीं। मुसलमान भाई जरा तवज्जो नाल आओ, जरा सैयद दी बात देखो कैसे अंदाज दे नाल बात पै समझांदे ने। अल्लाह दे नेक बंदे, अल्लाह दा वली हजरत बाबा वारिस शाह सरकार। कौन वारिस शाह जी ने फरमाया कि नबी बाज ना किसे शफात करनी, ओए नबी बाज ना किसे शफात करनी, रब बाज कोई बख्शन हार नहीं, नबी बाज ना किसे शफात करनी, ओए रब बाज कोई बख्शन हार नहीं, सरदार नहीं कोई सदात वर्गा, ते शाह अली जिया किसे दा दरबार नहीं, फकीर हो के फकर करे जेड़ा, ओए जुब्बे फकर दे दा हकदार नहीं, ते वारस रन फकीर तलवार घोड़ा, ए चारे थो के किसे दे यार नहीं। अल्लाह अकबर। बाबा जी दसो, बाबा जी फरमाते ने कि अंबा दा बाग पक्या खलोता है, एक बंदा उस बाग च बैठा है जिहदे दोवें पैर कोई नहीं,
توجہ فرما رہے ہو کہ نہیں فرما رہے؟ جی دے دوویں پیر کوئی نہیں تے باغ انباں دا پکیا، ہن وہ ویکھ رہا بھی باغ پکیا لیکن توڑ نہیں سکدا کیونکہ کھڑا نہیں ہو سکدا، پیر نہیں۔ سید دی گل ادھر دھیان نال سنی، ہر روز انج دی تستے آ بھی اج تقریر خوش کے تے میں کہاں گا جی جس طرح دی اج تقریر کر رہے ہیں نا شاید انج دی کدی کراں۔ اے بڑی فقیرانہ تے بڑی محبت والی تے کم آن والی تقریر تے او موضوع ہے جی دی اوتے روشنی گھٹ پائی جاندی ہے، ادھر دھیان نال سن لو اے گلاں۔ بابا وارث شاہ سرکار فرماوندا ہے کہ وہ بندہ بیٹھا ہویا تے دوویں پیر کوئی نہیں تے انباں دا باغ پکیا، ویکھ رہا لیکن توڑ نہیں سکدا۔ اچانک اونے ویکھیا کہ بندہ لنگھیا، او دیاں دوویں اکھاں کوئی نہیں، او لنگھیا جاندا ہے۔ اینے ہن آواز دتی ہے جی دے پیر نہیں، آندا حافظ جی اگے کی گل ہے؟ اگے انب پکے پے نے توڑ لے۔ اس آکھیا مینوں دسدا نہیں۔ ہائے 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 ہائے، اس آکھیا انب پکے نے تے توڑ لے۔ اس آکھیا جی مینوں دسدا نہیں۔ اس آکھیا پھر تو انج کر، میں بولدا تے تو ایویں کال لے کے میرے کول آ۔ ہن اے لنگڑا بولی جاندا ہے تے حافظ کال لے کے قریب آندا ہے، جدوں قریب آ گیا نا بابا وارث شاہ آندا بھی اے جڑا بندہ سی حافظ قرآن نبینا حافظ جی، اے بہ گیا، اے لنگڑے نو موڈے تے چک لیا اسے۔ اس آکھیا تیرے پیر ہن تینوں انب نہیں دسدے، میرے ہاتھ بھی ہن تے اکھاں بھی ہن تے لتاں کوئی نہیں، تو چک مینوں موڈے تے، اپاں انب توڑ دیاں تے جدوں انب ٹٹ گئے ادھے تیرے ادھے میرے۔ انہاں نے توڑ لے انب، انب توڑ کے اجے کھان دی تیاری پہ کردے سی تے مالک آ گیا۔ بابے وارث شاہ نے سوال کیتا مسئلہ پوچھن والے تے کہ جدوں مالک آ گیا انب ہو گئے دوواں تو برآمد، ہن جواب دے کہ انہاں چوں مجرم کیڑا ہے؟ سارے بولو، سزا کینوں ملے گی؟ اگر چھٹی ہو گئی تے معافی کینوں ملے گی؟ جے سزا وچ پکڑ لیا مالک نے تے جرم، ایہی مسئلہ روح تے بت دا ہے۔ جے ہو گیا او دا کرم، پھر بت دا بھی بیڑا پار تے روح دا بھی بیڑا پار ہے۔ ہائے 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 ہائے، کوئی کاری ایک نعرہ لا دے میرے نال آیا، گل اچھی سی، یہ بندے نہیں نا پتہ۔ میں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء اہل سنت۔ عزیزان گرامی، قبر دے اندر مسلمان بھائیو جدو بندہ چلیا جاندہ ہے، تیرے تے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہوں دفنا کے واپس آ جانے ہیں۔ پھر کدی سوچیا کر، کدی ویکھیا کر، قبرستان دے اتے جایا کر، جدو بندے دا آخری ٹائم ہوئے، جدو میت نو دفن کریدا ہے، جنوں بہتا پیار ہوئے اوہی مٹی بہتی پاندا ہے، ادھر بھی سوراخ نہ رہ جائے، ادھر بھی موڑی نہ رہ جائے، ادھر بھی ورل نہ رہ جائے، جہدے نال پیار بہتا ہوندا ہے مٹیاں بھی اوہی بہتیاں پاندا ہے۔ اللہ دے نبی فرماوندے جدوں اے بندے چھڈ کے واپس آ جاندے نے، کلے کلے دا نام لے کے آوازاں دیندا ہے، او فلانیاں تیرے نال تے میرے بڑے یارانے سی، تیرے نال تے بڑا تعلق سی، تیرے نال تے بڑا بھائی چارہ سی۔ نبی آندا جدوں سارے چھڈ کے واپس آ جاندے نے، اے قبر وچ تنہا ہوندا ہے، اینوں کوئی ایک دکھ نہیں ہوندا، ماپیاں دی جدائی دا وکھرا دکھ، اپنے وطن دی جدائی دا وکھرا دکھ، مال تے اولاد دا وکھرا دکھ، اور فرشتے آ گئے پلے خرچ کوئی نہیں، انہاں نے سوال کر لے من ربو کا، تیرا رب کون، تیرا دین کی؟ انہاں نے سوال کیتے تے بڑا پریشان، کسے آکھیا اساں سنیا ہے پیا دے دیس اندر، اوے اساں سنیا ہے پیا دے دیس اندر ہونیاں ڈاڈیاں مشکلاں پاریاں نے، اوے اساں سنیا ہے پیا دے دیس اندر ہونیاں ڈاڈیاں مشکلاں پاریاں نے، بھئی ایک کوٹھڑی ملے گی رہن بدلے، اوے جی دے نا کوئی رہن بدلے، اوے جی دے نا کوئی بوہے نہ باریاں نے، تے جدوں باغ وچ فضا نے وال کھولے، اوے اڑ گئے پنچھی مار اڈاریاں نے، او جیڑے کہندے سی مراں گے نال تیرے، اج انہاں وی بازیاں ہاریاں نے، محمد بوٹیا جھوٹا ہے جگ سارا، اوے سچیاں پاک نبی والیاں یاریاں نے۔
عزیزاں نے گرامی تیرے تے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندہ قبر دے اندر چلیا جاندا ہے ایتھے فرشتے آ جاندے نے دو فرشتے انہاں دا نام کی ہے منکر نکیر انہاں دی شکل بڑی ڈراؤنی ہوندی ہے ایک منٹ ٹھہر کے ایتھے بھی ایک بڑی سنجیدہ دی بات ہے فرشتے نور نے بولو فرشتے کچھ ہی بولو بھائی جڑے ہیں نور تے پھر انہاں دی شکل ڈراؤنی کیوں ایری بھی شک کوئی نہیں بھی سارے مولوی آندے نے فرشتے آن گے تے بڑیاں ڈراؤنیاں شکلاں تے ہیں نور بھی جب نور نے شکل ڈراؤنی کیوں اللہ دی قسم فرشتے تے نور نے علماء بھی جھوٹ نہیں آندے وہ بھی سچ آندے نے شکلاں واقعی ڈراؤنیاں پھر شکلاں ڈراؤنیاں کیوں حقیقت دے اندر انسان دا جڑا شیشہ ہے فرشتہ جڑا ہے او دا چہرہ شیشہ بن جائے گا انسان دے اپنے عمل ہون گے جی دے عمل پیڑے ہون گے فرشتیاں دیاں شکلاں وچوں اپنے عمل نظر آن گے اونوں فرشتیاں دیاں شکلاں ڈراؤنیاں نظر آن گیاں حقیقت دے اندر فرشتیاں دیاں شکلاں ڈراؤنیاں نہیں اے دے اپنے عمل ہی ڈراؤنے اگر بندہ نیک ہوے گا کسے ولی دے دروازے دے اور دوستا کسے غوث کتب ابدال کسے اللہ دے نیک بندے دے دروازے دے اتے جا کے کسے کامل دے ہاتھ وچ ہاتھ دتا ہوے گا اے دا نامہ عمال اچھا ہوے گا اینوں پھر فرشتیاں دے وچوں اپنا نورانی عمال نظر آوے گا یہ فرشتے پھر ڈراؤنیاں شکلاں والے نظر نہیں آن گے بلکہ مبشر تے نذیر نظر آن گے خوشخبری اور دوستا سنانے والے نظر آن گے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات پاک نے فرمایا اگر انہیں سوالاں دا جواب صحیح نہ دیتا تے فرمایا پھر اے دے جہنم دی الماری کھول دیتی جائے گی اگر سوالاں دے جواب صحیح دے چھڈے میری زیارت ہو جائے گی میرے آقا علیہ السلام فرماندے نے جنت دا دروازہ کھل جائے گا اور فرشتے اعلان کرنگے انج سو جا جی میں پہلی رات دی ووٹی آرام کر دیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا گزر ہویا قبرستان چوں اللہ اکبر ہن میں کی آکھاں بیٹھا جو بھائی زوار کول ہے اللہ جانے میرے حق وچ بول رہے ہیں مولوی یا میرے خلاف بول رہے ہیں بہرحال بول رہے ہیں اللہ قبول فرما لے اللہ چلو یہ تے نہیں آکھے گا نا بھی ڈوگر نو پتہ نہیں لگیا معاف کر دیتا حضور علیہ السلام دا گزر ہویا قبرستان وچوں تے سرکار اپنے خچر مبارک اتے سوار نے تے اچانک حضور دا خچر رک گیا اور فرمایا صحابہ جان دیو کہ میرا خچر کیوں رکیا یا رسول اللہ تے اللہ دا نبی بہتر جاندا فرمایا قبر دے اندر جڑا مردہ ہے نا اے دو مردے نے اے دوواں نوں عذاب ہوندا پیا تے میرا خچر میری سواری انہاں قبر والے مردیاں دا عذاب ویکھ کے رک گئے ہائے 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 حضور بیٹھے نے سواری تے جس سواری تے اللہ دا نبی بہ گیا او سواری دی اتنی نگاہ ہے کہ وہ قبر دے مردے نو بھی ویکھ رہی ہے تے او دا حساب تے سوال بھی ویکھ رہی ہے اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابہ نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈے ماں باپ قربان ہو جان آقا اے دسو نا انہاں نو حساب انہاں دا جڑا عذاب کیوں ہوندا پیا میرے نبی نے فرمایا نماز بھی ادا کردے سی روزہ بھی رکھدے سی زکاتاں بھی دیندے سی حج بھی کردے سی داڑیاں بھی سی قرآن دے حافظ تے قاری بھی سی تے یا رسول اللہ پھر عذاب کیوں فرمایا صرف دو انہاں دے اندر خامیاں سی آقا دسو نا فرمایا ایک تے لوکاں دیاں چغلیاں کردے سی تے دوجا جڑا سی اے پیشاب دے چھٹیاں دا خیال نہیں سی کردا میں جدو پیشاب کردا سی نا تے چھٹیاں دا خیال نہیں سی کردا تے جسم دے نال لگ جاندے سی اس واسطے عذاب ہو رہا ہے تے دوجا چغل خوری کردا سی تے اس واسطے عذاب ہو رہا ہے اور حضرت بابا بلے شاہ سرکار رحمت اللہ علیہ آپ سرکار نے فرمایا کہ میں انہاں بندیاں تے بڑا ناراض ہاں جڑے فوت ہو جاندے نے کسے پوچھیا حضور وجہ فرمایا جدو قبر وچ جاندے جا کے دس دینی بھی سارے نال کی بنیا حق بندا ہے بھی او دنیا وچ جو ساڈے نال رہے جدو فوت ہو جان تے قبر وچ جا کے دسن نہ بھی ساڈے نال قبر وچ کی بنیا تے مرید عرض کیتا حضور تسی دسو گے فرمایا میں ضرور دساں گا لیکن شرط اے وے کہ جدو میں فوت ہو جاواں میرا وصال ہو جائے میرا انتقال ہو جائے فرمایا قلم کاغذ میرے کفن وچ رکھنا حضرت بابا بلے شاہ دے قلم کاغذ کفن وچ رکھیا گیا تے رات گزر گئی تے صبح نو جدو گئے آپ دا قلم کاغذ کفن وچوں باہر سی اور او دے وچ لکھیا ہویا سی کہ یہ راز بتانے کا نہیں جب آؤ گے تو پتہ چلے گا عزیزاں نے گرامی عرض کرنا چاہنا
ایک ہور بات عرض کرنا چاہنا ہے اس مقام اتے، فکر آخر اتے، آخر مرنا ہے، قبر دے اندر جانا ہے، فوت ہونا ہے، چوک فنا دیے تھے، کسے بہ نہیں رہنا۔ تیرے تے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر صحابہ نے عرض کی تھی، اے اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم ساڈے ماں باپ قربان ہو جان، آقا ذرا اج اے مسئلہ بھی وضاحت نال بیان فرما دیو۔ آقا جدوں کوئی کسے دا فوت ہو جائے میت دے وارث کی کرن؟ حضور جڑے میت دے پیچھے بچ جان او میت واسطے کی کرن؟ میرے آقا علیہ السلام نے فرمایا، اے میرے غلاموں میت دے وارثاں دا حق بندا ہے کہ میت واسطے 75,000 مرتبہ کلمہ شریف پڑھن۔ کنے واری کلمہ پڑھنا؟ اونچی آواز نال۔ حضور نے فرمایا میت دے وارثاں دا حق بندا ہے 75,000 واری کلمہ شریف پڑھن۔ ایک 1.25 لاکھ بھی آیا ہے، 75,000 واری کلمہ شریف پڑھن، پڑھ کے میت نو بخشنا وارثاں دا کم ہے، گناہ معاف کرنا عرش والے رب دا کم ہے۔ ایتھے ایک مشورہ، ایک شان اہل بیت دی گل، پھر اجازت۔ ہو سکدا ہے میرے مرن تو بعد مینوں کوئی 75,000 واری بخشے یا نہ بخشے، تہاڈے مرن تو بعد تانوں کوئی بخشے یا نہ بخشے۔ نبی دی حدیث ہے، یہ شک نہیں، حضور فرمایا 75,000 واری کلمہ شریف پڑھ کے 1.25 لاکھ واری کلمہ شریف پڑھ کے میت نو وارث بخش دین، اللہ گناہ معاف کردا ہے۔ میں ملازم حسین تانوں مشورہ دیاں گا کہ تسی اپنی زندگی چ اپنا 75,000 مرتبہ کلمہ شریف پورا کرو۔ سبحان اللہ ٹلی ہے، یعنی ہر روز کلمہ پڑھو، کدی 500 پڑھ لو، کدی 1000 پڑھ لو، کدی 200 پڑھ لو، کلمہ جمع کرتے رہو، 1.25 لاکھ جمع کر لو، 75,000 جمع کر لو۔ تواڈے جان تو پہلے جے کسی دا ویزا لگ جائے اے اونوں بخش دیو، اللہ بڑا بے نیاز ہے، تواڈے نام مال چ بھی درج کر دے گا۔ یعنی مرن تو بعد پتہ نہیں کوئی بخشے یا نہ بخشے، اپنی زندگی وچ اپنا اے جڑا کلمہ 75,000 مرتبہ پورا کرو، تاکہ حضور نے جو فرما دیتا کہ 75,000 مرتبہ کلمہ شریف یا 1.25 لاکھ مرتبہ کلمہ شریف اگر میت دے وارث پڑھ کے میت نو بخش دین، اللہ گناہ معاف کر دیندا ہے۔ تے میرا اے ارادہ ہے اور میں اے اعلان بات آنا اور یقین تے دعوے نال آنا کہ ساڈا حق بندا اپنی زندگی دے اندر ہی 75,000 پورا کریے، تاکہ جدو فوت ہوئیے ساڈے نامہ مال وچ 75,000 مرتبہ کلمہ شریف جمع ہوئے، اللہ کلمے دی برکت دے نال قبر چ دیدارے مصطفیٰ ہو جائے، عرشاں تے عرش والا رب راضی ہو جائے تے بیڑا پار۔ توجہ ہے کہ نہیں؟ پوری زندگی، آخری بات تینوں ذرا ہن مزہ دے لواں، پوری زندگی حضرت فاطمہ تو زہرا نے پوری زندگی چ مولا علی تو کوئی چیز نہیں منگی پوری زندگی چ۔ یعنی جدو شادی ہو گئی مولا علی نال خاتون جنت فاطمہ تو زہرا سلام اللہ علیہا دی، پوری زندگی جتنا عرصہ علی دے کر رہی ہیں کوئی چیز نہ منگی، اور علی دی یہ خواہش آرزو تے حسرت رہی کہ حسین دی ماں کدی کوئی چیز منگے تے میں ضرور دیاں، لیکن موقع ہی نہ آیا، کیونکہ علی ظاہری طور غربت دا عالم سی، فقر دا عالم سی، 3 دن 5 دن فاقے دا عالم سی، فاقے وچ گزر جاندی سی، تے رسول دی بیٹی سی۔ انہاں نے منگیا صرف اس واسطے نہیں کہ ہو سکدا میں علی دی بارگاہ وچ خواہش دا اظہار کراں تے پورا نہ ہووے، تے کتے علی دے دل وچ خیال نہ آ جائے کہ کاش میرے کول کچھ ہوندا تینج ہو جاندا۔ پوری زندگی منگیا ہی نہیں، علی مولا بار بار آندے رہے تے خاتون جنت نہیں منگیا، تے زندگی چ صرف ایک واری ایک شے منگی، وہ بھی حضرت خاتون جنت بیمار ہو گئیاں تے حضرت علی نے آ کے ارشاد فرمایا کہ اے حسین دی ماں اج میرا دل چاہتا ہے کوئی چیز تو منگ تے میں دیاں۔ فرمایا یا علی میں منگنا کچھ نہیں چاہتی، لیکن تیری خواہش ہے، تیری اپنی دل دا ارادہ ہے، تے میرے بابے دی حدیث ہے کہ اگر بیمار بندہ انار کھاوے تے اللہ صحت دیندا ہے، جے دینا چاہندے ہو تے کسے مقام تو ایک انار لیا کے مینوں دے دیو۔ اے ہن گل ذرا دھیان نال سن لینا، اے سننا ایویں بھی علی نے جویں انار لیانا ہے نا، آپا پیچھے چلنا ہے تے تانوں میں نال لے کے چلنا ہے انشاءاللہ۔ تیرے تے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے پیارے بھائی شیر خدا حیدر کرار فرماؤندے نے پے خاتون جنت فاطمہ تو زہرا کوئی شے کیا یا علی ہور کوئی شے نہیں منگنا چاہندی، اگر دینا چاہندے ہو تے میرے بابے دی حدیث پا کے کہ اگر بیمار آدمی انار کھاوے تے اللہ صحت عطا کردا ہے، مینوں کسے مقام تو ایک انار لے کے دیو۔ مسلمانوں جدو انار دی گل آئی علی مولا دی اکھاں وچوں آنسو آ گئے
جناب کمبر عرض کر دین یا علی روندے کیوں؟ آپ نے فرمایا رویا تے اس واسطے ہاں پوری زندگی دے اندر حسین دی ماں نے پہلی مرتبہ انار دا سوال کیتا ہے، لیکن افسوس ہے وے اناراں دی موسم کوئی نہیں، بازار مدینہ دے اندر انار ہی کوئی نہیں، اناراں دی موسم ہی کوئی نہیں۔ کاش اج انار دی موسم ہوندی، میں خاتون جنت دی خواہش پوری کر دو، میں رسول دی بیٹی دی حسرت پوری کر دو، میں نبی دی تی دی حسرت پوری کر دو، میں اس فاطمہ دی حسرت پوری کر دو جیدا مقام تے شان ہے وے۔ میرا تے عقیدہ ہے کوئی تی نہیں محمد دی تی ورگی، اوے کوئی تی نہیں محمد دی تی ورگی، اوے لکھ فاطمہ کسے دا نام ہووے، کوئی تی نہیں محمد دی تی ورگی، اوے لکھ فاطمہ کسے دا نام ہووے، اوے پلی ہووے، اوے لکھ نوری پردیاں وچ تے جبریل جس دا دربان ہووے۔ عزیزان من، مولا مرتضی حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ نو انار لین واسطے بازار مدینہ تشریف لے کے آئے۔ اگے ویکھیا کہ مدینے دے بازار وچ بھی انار کوئی نہیں، ایک دکاندار تو سوال کر دین او میاں کسے مقام تو انار مل جائے گا؟ انہاں آکھیا حضور ہور تے کسے مقام تو نہیں ملے گا، آ مدینے دی فلانے مقام تے ایک یہودی ہے، او دا بہت بڑا اناراں دا باغ ہے، ہو سکدا ہے یا علی اس بوٹے نال کوئی انار ہووے تانوں مل جاوے تے اس مقام تو ہی مل سکدا ہے۔ مولا مرتضی اس یہودی وال روانہ ہو گئے نے، مسلمانوں اگے اگے علی چلدا پیا، آؤ ذرا اسی علی دے مرید ہو کے علی دے پیچھے چلیے کہ علی انار لین واسطے کیویں جاندا پیا۔ مولا علی چلدے چلدے جدو یہودی دے دروازے دے پہنچے، میرے مرشد نے جا کے دروازہ کھڑکایا اور دوستا یہودی نے دروازہ کھولیا تے باہر نکلیا تے مولا مشکل کشا تے نظر پے گئی، حیدر کرار تے نظر پے گئی، علی مولا تے نظر پے گئی۔ یہودی ضرور سی لیکن علی دا منکر نہیں سی، یہودی ضرور سی لیکن علی دا بغض رکھنے والا نہیں سی، علی دا حسد رکھنے والا نہیں سی، دل دے اندر علی نال عداوت رکھنے والا نہیں سی۔ آندا یا علی اگر تینوں کوئی کم سی تے مینوں اپنے دروازے تے بلایا ہوندا، یا علی میں چل کے تیرے دروازے تے آندا، اے دسو نا میرے بوئے تے کیویں تشریف لے کے آئے ہو؟ مولا مرتضی فرماوندے نے یار مجبوریاں وڈے وڈے بندیاں نوں وڈے وڈے بندیاں دے بوئیاں تے لے کے آ جاندیاں، مینوں ایک انار چاہیدا ہے، خاتون جنت بیمار ہے، حسنین دی ماں بیمار ہے، انہاں واسطے ایک انار چاہیدا ہے۔ مولا فرماوندے نے انار چاہیدا ہے، یہودی دی اکھاں وچوں آنسو آ گئے، زارو قطار رون لگ پیا۔ مولا فرماوندے نے روندا کیوں ہے؟ آندا یا علی روندا اس واسطے ہاں تہاڈے آمد تو چند منٹ پہلے میں اناراں دی آخری پیٹی فروخت کیتی ہے، یا علی اگر مینوں پتا ہوندا علی جیسے انسان نو انار دی ضرورت ہے، اے علی میں اس پیٹی نو فروخت نہ کردا۔ یہودی روئی جاندا ہے، علی مسکرائی جاندا ہے، آندا یا علی تسی مسکراندے کیوں؟ آپ نے فرمایا تو تے آنا ہے کہ انار کوئی نہیں، لیکن میں اپنی نگاہ ولایت نال وینا پیا تیرے گھر دے اندر میرے حصے دا انار موجود ہے تے رکھیا پیا، میں وینا پیا۔ سبحان اللہ، اللہ اکبر۔ ادھر گفتگو ہو رہی ہے مولا مرتضی دی اور اس یہودی دی، تے اندر یہودن نے سوچیا کہ شوہر گھروں باہر گیا تے کافی دیر ہوئی ہے تے واپس نہیں آیا، اتنے کھلو کے آواز دیندی ہے او فلانیا کی گل ہے، اے باہر کون نے؟ آخے مولا مشکل کشا نے۔ کی آندے؟ آخے انار منگ دین۔ آخے پھر تو کی آخیا؟ آخے میں آخیا گھر کوئی نہیں۔ آخے علی کی آندے؟ میں علی آندا تہاڈے گھر انار موجود ہے۔ یہودن آندی ہے تو جھوٹا ہے علی سچا ہے۔ آہا، میں زیادہ وضاحت وچ نہیں جانا چاہتا، تو جھوٹا ہے تے علی سچا ہو سکیا کیویں؟ اس آخیا جدو اناراں دی آخری پیٹی فروخت کیتی سی، جڑا چنگا انار سی میں الماری وچ رکھ لیا سی کہ خود استعمال کران گے، علی زندگی چ پہلی دفعہ آ گیا ہے، قدرت لے آئی ہے، خاتون جنت واسطے انار مولا نو پیش کیتا جائے۔ مسلمانوں انار چکیا، کتاباں دے اندر آندا علی نو دے دیتا۔ ہن علی نو کتنا مشکل انار ملیا، ذرا توجہ نال ساری گل تے ذہن وچ۔ علی انار چوک کے جاندے نے پے اور دوستا بڑی خوشی دے عالم دے اندر جاندے نے پے، اج ایک گھر تک نہیں پہنچے، ویکھیا مدینے دی گلیاں وچ ایک فقیر لیٹیا ہویا ہے اور دوستا جڑا بیمار ہے آواز دے کے آندا ہے کوئی بیمار نو پوچھن والا ہے، کوئی بیمار نو پوچھن والا ہے، کوئی بیمار دی بیمار پرستی کرنے والا۔ مولا مشکل کشا دے ذہن وچ میرے نبی دی حدیث آ گئی، میرے آقا نے فرمایا کہ جب بھی کوئی بیمار ہوئے تواڈے اتے ضروری ہے انہوں پوچھن جایا کرو۔ بیمار نو پوچھن، پوچھی کہہ لو بیمار نو پوچھن۔ حضور نے فرمایا کہ جدو بیمار نو پوچھن جاؤ ایسیاں گلاں کرو وہ خوش ہو جائے، مثلا میاں ڈاکٹر ٹھیک ہے، حکیم ٹھیک ہے، دوائی ٹھیک ہے، اللہ کرم کرے گا،
وہ تیری صحت بڑی اچھی ہے ٹھیک ہو جائے گا. اج کل رواج ہو گیا پٹھا کوئی بیمار ہو جائے تے ساڈیاں بھੈਣਾں ماواں جاندیاں پوچھن تے ویکھن سار پہلی گل یہ آکھنی بھی بچ جائے تے اللہ وڈا. ویسے ساڈے پنڈ دا نمبردار مریا ایسے مرض سی وہ نہ مردا بھی بیچارہ مر جاندا. میں اس واسطے عرض کرنا چاہنا مسلمان بھائیو امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے پیارے بھائی حیدر قرار دے ذہن دے اندروں بات آئی. سرکار نے تقریر شروع کی تھی کیا بات ہے. حضرت مولا مشکل کشا تشریف فرما ہو گئے. اس بیمار دا سر چکیا چولی چ رکھیا اور دوستو دا چہرہ صاف کیتا. فرمایا بیلیا کی حال ہے؟ آندا یا علی ہن تے چنگا حال ہے. علی فرمایا اج بیمار ہویا یا کدی اگے بھی بیمار ہویا سے؟ آندا یا علی اج تو کچھ عرصہ پہلے بھی میں بیمار ہویا سا. مولا فرماؤندے نے تینوں یاد ہوئے گا جدوں تو پہلے بیمار ہویا سے تے اودوں تیرا علاج کیویں ہویا سی؟ آندا یا علی مینوں چنگی طرح یاد ہے میں ایک انار کھادا سی. حضرت علی سوچی پی گئے کہ بھی انار اینو دینا تے خاتون جنت نے منگیا پہلی دفعہ اینو نہیں دیندا تے اسی سخی ہاں تے ساڈے دروازے دی توہین ہے تے لوکاں نے محمد تے اہل بیت محمد دے گھر نو سخی نہیں آکھنا. سرکار علی نے جیب چوں انار کڈیا ادھا توڑ کے جیب چ پا لیا ادھے دا ایک دانہ اودے منہ چ پایا. جدوں ادھا انار اونے کھا لیا سرکار فرمایا دس تیرا کی حال ہے؟ آندا یا علی بس ادھا ٹھیک ہو گیا. سرکار فرمایا بھی یہ تے کام خراب ہے. آپ نے دوجا بھی کڈیا اونوں سارا انار کھوایا. ہن کتاب والا لکھدا بھی سارا انار کھوا کے نا علی ایک پیر اگے چک دین تے دو اپنے آپ ہی پیچھے ٹک جاندے کہ ہن خاتون جنت دے متھے کیویں لگاں گے تے کیویں جا کے حسین دی ماں نوں کہاں گا مشکل نال انار ملیا بغیر موسمیہ ملیا. یہودیاں دا بھی احسان ہویا تے انار بھی نہ پہنچیا. ہجے مولا مشکل کشا دروازے تے پہنچے سی خاتون جنت نے دروازہ کھول کے فرمایا یا علی پریشان نہ ہو جیڑا کچھ کر کے آیا ہے فرشاں تے میں راضی ہاں عرشاں تے میرا خدا راضی ہو گیا. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ اللہ محمد چار یار حاجی خواجہ مظفر. کیسیاں حوصلے والیاں خاتوناں سن. اج تے مہینے دے 30 دن ہوندے نے 29 دن ہر شے بندہ لیا کے دے تے 30ویں دن بندہ سبزی لیانا بھول جائے اوتھے چولہے تے بیٹھ کے آندیاں جدوں دی لڑ لگیاں بھاگ ہی سڑ گئے نے. اے تہاڈا بیڑا رڑیا تہاڈا. عزیزاں نے گرامی معرض کرنا چاہنا کیا بات ہے کیا مقدر تے قربان جاواں کیا شکرانہ ہے. فرمایا یا علی پریشان نہ ہو فرشاں تے میں راضی عرشاں تے میرا خدا راضی. مسلمانوں بات بڑی سننے والی ہے. محبت اہل بیت رکھنے والوں سرکار دے خاندان نال پیار رکھنے والے سنی مسلمان بھائیو ادھر انار مولا نے فقیر نو دتا ادھر رب نے فرمایا جبریل یا اللہ حکم ہوئے کی حکم ہے؟ فرمایا میرا وعدہ ہے میرے رستے چ ایک دیو تے میں 10 دینا. ہاں ربا وعدہ ہے. فرمایا جنت وچوں 10 انار چک اور میرے محبوب دی بارگاہ وچ جا تے میرے نبی نو جا کے سلام دے تے نال کہے اے انار میری طرفوں علی نو پیش کیتے جان. حضور نے ایک صحابی دی ڈیوٹی لائی 10 انار چک کے آیا تے رستے دے اندر اس سرکار دے غلام دے ذہن خیال آیا کہ علی سخی ہے اونے کیڑا خود کھانے نے ایک جیب چ پا لیا بھی یہ بعد حضرت علی نو 10 بھی دیاں گے بھی بھائی جی ایک میرے کول ہے تے باقی 9 تساں رکھ لو بھی حضرت علی نو دنے آ کے کنڈی کھڑکائی سرکار نے دروازہ کھولیا آندا یا علی تواڈے انار نے. مولا نے ویکھیا فرمایا یار میرے نہیں. آندا سرکار تسی ابو طالب دے پتر نہیں؟ فرمایا ہاں. پھر میں تانوں بھولیا تواڈے ہی نے. فرمایا میرے نہیں. اگر تسی بطول دے شوہر نہیں؟ فرمایا ہاں. اگر پھر جی میں تانوں بھولیا تواڈے ہی نے آقا نے دتے نے. فرمایا جی میں لواں تے اللہ دا قرآن جھوٹا ہوندا اللہ تے آندا میرے رات ایک دیو تے میں 10 دینا 9 نے. مسکرا تے آندا آگے جی او 10واں میری جیب چ کے مسکرا کے آندا یا علی او 10واں میری جیب وچ پایا ہویا ہے اے 9 تواڈے نے. معلوم ہویا یہ ایسا خاندان ہے ایسا عزت تے عظمت والا خاندان ہے اللہ دے راہ تے ایک دین عرش والا 10 دنیا تے 70 آخرت وچ عطا فرما دیندا. اللہ اکبر اللہ اکبر. میری اج دی تقریر دی جڑی اہم بات ہے وہ یہ ہے کہ کلمہ شریف پڑھو. کلمہ شریف دا پتہ کتنا مقام ہے؟ 100 سال بندہ کافر رہے 100 سال کفر کیتا تے صرف ایک باری کہہ دیتا کہو تے کتنا ثواب ملیا؟ 100 سال دا کفر دھوتا گیا. ہن تو اندازہ لا بھی جیڑا ایک باری پڑھے 100 سال دا کفر دھوتا جائے تے جیڑا مسلمان دن چ 100 واری پڑھے. نہیں ذرا سوچی اس گل نو بھی وہ مقام کتنے پہنچ گیا. تے اے اسی 1.25 لاکھ پورا کرنا ہے تے کوشش کرو بھی 1.25 لاکھ جدو پورا ہو جائے نا پھر میں ایک بنا لو میں چھوٹا جا رجسٹر جہا وہ ہر روز لکھ دے رہو 500 200 300 لالچ کرو. لالچ میں جملہ آخیا لالچ کرو. ہوں تھی اتنے میرے تے سوال کر سکتے ہو کہ مولوی تو لالچ کیوں آخیا؟
میں کہوں گا قرآن وچ اللہ دی ذات پاک نے فرمایا حریصن علیکم بالمومنین رؤوف الرحیم، میرا نبی ہرس کرنے والا ہے. لالچ اسی بھی کردے ہیں، لالچ نبی بھی کردا ہے، تے کفر ہے. لیکن نہیں، فرق زمین اسمان دا. میں لالچ کردا دنیاوی کاروبار بہتر ہو جائے، نبی لالچ کردا اللہ میرا کوئی بندہ جہنم دی اگ تو بچ کے جنت دا حقدار بن جائے. معلوم ہویا دین دا لالچ کرنا ہے نبیاں دی سنت ہے. نبی نے لالچ کیتا اللہ کرے بندے رب دے جہنم تو بچ جان. ہجے بھی تینوں سمجھ نہیں آیا، اور سادہ کر دیا. حضرت بابا فرید دی عمر جدوں ہوئی نا 7 سالاں دی، تے ماں کہن لگی پتر فرید نماز پڑھیا کر. بابا فرید کہندا جی میں نماز پڑھا تے اللہ کی دے گا. آپ نو شکر نال بڑا پیار سی تے ماں نے لالچ دیتا. معلوم ہویا ولیاں دی سنت لالچ دینا. آندی ہے پت جیڑا بندہ نماز پڑھے اللہ شکر دیندا ہے. ویسے تے ہر شے اللہ ہی دیندا، شک کوئی نہیں، شکر بھی اللہ ہی دیندا، لیکن ماں نے دیتا تے لالچ. تے پھر پتہ کی کردے نے سر، لوٹا لے کے وضو آپ کرانا، مصلا آپ بچھا دینا تے تھلے شکر دی پوڑی، بابے اور نماز پڑھنی، سلام پھیرنا، تھلے شکر دی پوڑی، بڑے خوش ہونا. تے نال آپ نے تہجد بھی شروع کر دیتی. شکر نال بڑی محبت سی. تانوں چھیڑتے نے کئی بندے نے شکر تو چڑھتے ہیں، کئی وتاواں تو، کئی حلوے تو، کئی مولوی درود و سلام تو چڑھ جاندے نے. یہ مطلب چیڑ ہوندی ہے. شکر دی چیڑ ایڈی پیڑی نہیں، درود و سلام والی چیڑ بڑی پیڑی ہے، بھی نبی دے نام تے چڑھ جانا. اللہ بچائے پیڑیاں چیڑا تو. آمین کہو ذرا اونچی آواز نال. اس طرح ہی کرتے رہے. اور کتاباں دے اندر آندا ایک دن ایسا آیا کہ حضرت بابا فرید باہروں ہی وضو کر کے آئے، آپ ہی وضو کر کے آپ ہی مصلا چوک کے اللہ نماز نہیں کی. ماں سوچی پی گئی، آندی ہے یا اللہ اگے تے میں آپ رکھ دی سا شکر، تے اج جدوں فرید نے مصلا چکیا تے تھلے شکر نہ لبھی، انہیں پوری زندگی میری زبان تے اعتبار نہیں کرنا، تے تو یا اللہ دنیا دے پردے رکھن والا ہے. خدا دی قسم بابا فرید دی ماں جتھے بابا صاحب نے نماز نیتی سی پچھلے پاسے کھلو کے دعا دے ہاتھ کھڑے کر کے آندی ہے یا اللہ اے فاطمہ تو زہرا دی سفید چادر دا واسطہ پیش کرنی ہے. میں فرید دی ماں جے میرے سر دے والا نو بھی تیرے آسماناں دے سورج بھی ویکھیا ہوئے تے میری دعا قبول نہ کر، ورنہ تو لوکاں دے پردے رکھن والا ہے. یا اللہ پردہ کج، جے تو میرا پردہ نہ کجیا فرید میری زبان تے اعتبار تے پھر تے بندہ ہی ہے نا. اسی ہاں ساڈے کولوں بندیاں دے پردے نہیں کجے جاندے تے رب میاں صاحب فرماؤندے نے ایک گناہ میرا ماں پیو ویکھے، ایک گناہ میرا ماں پیو ویکھے تے یارو دیوے دیس نکالا. ایک گناہ میرا ماں پیو ویکھے تے یارو دیوے دیس نکالا. اوے لکھ گناہ میرا اللہ ویکھے پھر بھی پردے پاون والا. عزیزان من اے ماں دعا پہ کر دیے الہ العالمین اگر میری دعا قبول نہ کیتی اج فرید نے مصلا چک لیا، یا اللہ تھلوں شکر دی پڑیا نہ نکلی، پوری زندگی میری زبان تے اعتبار نہیں کرنا. یا اللہ میں ماں وانا تے ماں بھی فرید دیاں تے تیری بارگاہ دے اندر دعا منگنیاں، التجاواں کرنیاں پئی. یا اللہ میرے پردے رکھ. مسلمانوں جدوں ماں نے دعا کیتی، بابا صاحب نے نماز مکمل کیتی، مصلا چکیا، تھلوں شکر دا حوض نظر آیا. آندا ماں جی اگے تے پڑی ہوندی سی، اج تے بہت وڈا حوض ہے. ماں دے اکھاں چوں خوشی خوشی دے آنسو آ گئے تے رو کے آندی ہے فرید جے سچ پوچھنا ہے اگے میں رکھ دی سا، اج عرش والا آپ ہی رکھ گیا ہوئے گا. فرمایا کہ میں رکھ دی سا، اج عرش والا آپ رکھ گیا ہوئے گا. لوکو میں بس یہی اج دی تقریر وچ گزارش کراں گا، 1.25 لاکھ واری کلمہ شریف تسی سارے دوست پڑھو. اللہ تعالیٰ دی ذات پاک حاضری قبول فرمائے. میرے بھائی جناب قبلہ چودھری پرویز احمد صاحب انہوں نے اہتمام کیتا، اللہ دی ذات پاک انہوں نے بھی سب دوستوں نے نیکی دی توفیق عطا فرمائے. جتنے ساتھی احباب تشریف فرما نے اللہ حاضری قبول فرمائے. بھائی منیر احمد صاحب، بھائی ذوالفقار صاحب، میرے استاد محترم قبلہ قاری صاحب تشریف فرما نے، باقی علماء تشریف فرما نے، اللہ سب دی حاضری نو قبول فرمائے. وما علینا الا البلاغ المبین. درود و سلام ہوئے. سنیوں کی کیسٹوں کا واحد مرکز شانی کیسٹ ہاؤس، تحصیل روڈ، عارف والا. سارے نبیوں کے عہدے بڑے ہیں لیکن آقا کا منصب جدا ہے.